السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمد لله الحمد لله وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اشرح لي صدري ويسر لي امري عقدتم من لساني يفقه قولي أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين حضرات رب ذو الجلال احکم الحاکمین دی حمد و ثنا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
sallallahu alayhi wa alihi wa sallam di zate girami te darood o salam to baad sathiyo bade itminan nal baitho khamoshi ikhtiyar karo mere zimme خطیب پاکستان مولانا آصف ربانی صاحب نے عظمت قرآن دا عنوان لگایا ہے میں انشاءاللہ بڑے اختصار نال عرض کراں گا تسی دیکھ رہے ہو کہ اسٹیج ماشاءاللہ علماء نال پھبیا ہے خطبا دی رونق لگی ہے خطیب اسلام مولانا محمد آصف ربانی صاحب تشریف فرمانے اور اسے طرح مولانا مرتضی یزدانی صاحب تشریف فرمانے اور اسی طرح سرمایہ اہل حدیث مسلک اہل حدیث دی بہار اور علماء دے بڑے قدردان میری مراد مولانا عبدالغنی محمدی صاحب بلکہ میں نے آج ایتھے آ کے پتہ لگے ہے میں تے ہن تک بھلیا ہی رہا سو کو چکر مارے ہیں گجرا والے پتہ ہی نہیں لگیا آج پتہ لگیا ہے کہ اے محمدی بھی نے تے سید بھی نے نالے محمدی تے نالے سید سید عبدالغنی محمدی سید عبدالغنی شاہ محمدی نام بھی سید عبدالغنی صاحب نے خود رکھا اللہ اکبر سید عبدالغنی شاہ محمدی دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں دی حفاظت فرمائے انہاں دے علم عمل عمر وچ اللہ برکت فرمائے میرے بھائی دنیا دے ہر عالم خطیب مفتی مناظر محدث مصنف او دی بات اچ ہیر پھیر رد و بدل تغیر و تبدل غلطی اشکال ہو سکتا ہے لیکن جو کلام جو کتاب اللہ نے میرے مصطفیٰ تے نازل فرمائی ہے حضرات میرا ایمان ہے زمین و آسمان بدل سکتے نے بھائی میں کہہ رہا خاموشی اختیار کرو کیڑی بولی سمجھ دے ہو تواڑی بڑی مہربانی
خاموش ہوو گے تے میں کوئی گل کراں گا نا. زمین و آسمان بدل سکدے نے, آفتاب و مہتاب بے نور ہو سکدے نے, ستارے جھڑ سکدے نے, دریا تے سمندر خشک ہو سکدے نے, پہاڑ اپنی جگہ تو ہلائے جا سکتے ہیں, اکھاڑے جا سکتے ہیں, بلکہ قیامت قائم ہو سکتی ہے. لیکن میرا ایمان ہے قرآن وچ غلطی تے دور دی باتیں شک بھی نہیں کیتا جا سکتا. اے میری بات نہیں, اے مولانا عبد الغنی محمدی صاحب دی بات نہیں, مولانا آصف ربانی تے مولانا مرتضی یزدانی دی گل نہیں. اے رب ذوالجلال دا اعلان ہے تے او دے قرآن دا اعلان ہے. فرمایا ذالک الکتاب لا ریب فیہ, جیڑا قرآن میں مصطفیٰ تے نازل کیتا ہے او دے وچ غلطی اشکال مغالتا اے تے دور دی گل ہے, میرے نازل کیتے قرآن وچ شک دی وی گنجائش کوئی نہیں. لا ریب بلکہ اے لائل علماء نو کہتے ہیں لائے نفی جنس, معمولی بھی شک نہیں. قرآن ذرا توجہ کرنا, لا ریب ذرا بولیا جے قرآن, تے اے قرآن جس محمد تے نازل ہویا ہے او محمد دی ذات بے عیب ہے. کہہ دو صلی اللہ علیہ وسلم, پھر بولو قرآن, تے جس مصطفیٰ تے آیا ہے او کدے تے آیا ہے قرآن. لقد من الله على المؤمنين, اے سن لو ذرا قرآن دھیان نال, لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. ایک قرآن کی دے تے نازل ہویا ہے, هو الذي بعث في الأميين رسولا منهم اتھے من أنفسهم اتھے رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا
من قبل لفي ظلال مبين قرآن لا ريب محمد دي ذات بولو صلى الله لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم قرآن کی دیتے نازل ہویا ہے یا ایوہ النبی آو در اگر قرآن سڑا کے چپ کرا ہوا ہے اور تو اڈے گلہ دی آواز نہ آئے بولڑ دی آواز نہ آئے رولے شور دی آواز نہ آئے آواز آئے تے تو اڈی سبحان اللہ دی آواز آئے تے درود پاک دی آواز آئے يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وداعيا وداعيا إلى الله بإذنه وسرا جمنیرا بولو قرآن لا ریبے تے میرے محمد دی ذات ذرا بولے آجے قرآن لا ریبے تے میرے مصطفیٰ دی ذات اچھی کہہ دو صلی اللہ ہو یا ایوہ النبی میں تے نوکری تو اڈا اور قرآن دے کاریو میں تے خادم ہی تو اڈا دیڑا قرآن دا کاری ہے اکبر اسد دا خادم ہے یا ایوہ النبی انا ارسلنا کا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنه و سراجا منیرا قرآن لا ریب مصطفیٰ دی ذات بولو مصطفیٰ دی ذات بے عیب قرآن بھی عظمت والا ہے یہ جدے تے نادل ہوئے او آمنہ دلال صاحب قرآن محمد وی ساری کائنات چوں عظمت شان والا صلی اللہ ہو قرآن لا ریب مصطفیٰ دی ذات بے عیب آواز ہوں دیئے والنجم اذا ہوا محمدی صاحب والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى ان هو الا ذرا پڑھو رہے قرآن ان هو الا گونج پہ جائے گونج وما ينطق عن الهوى ان هو الا اے میرا مسئلہ کہ ہر بندہ غلطی کر سکتا ہے ہر بندے دی بات شک کیتا جا سکتا ہے اکبر اسد بات کرے شک کیتا جا سکتا ہے مولانا عبدالغنی محمدی بات کرے شک کیتا جا سکتا ہے آصف ربانی بات کرے شک کیتا جا سکتا ہے مولوی بات کرے شک کیتا جا سکتا ہے پیر بات کرے شک کیتا جا سکتا ہے خطیب بات کرے شک کیتا جا سکتا ہے دوستو کسے مفتی دی بات شک کیتا جا سکتا ہے مناظر دی بات شک
کیتا جا سکتا ہے پیر جیلانی دی باطن شک کیتا جا سکتا ہے اور لاہوریا امام ابو حنیفہ دی باطن شک کیتا جا سکتا ہے امام شافی دی باطن شک کیتا جا سکتا ہے ابن حنبل دی باطن شک کیتا جا سکتا ہے امام مالک دی باطن شک کیتا جا سکتا ہے امام بخاری دی باطن شک کیتا جا سکتا ہے کسے محدث دی باطن شک کیتا جا سکتا ہے تابعی صحابی دی باطن شک کیتا جا سکتا ہے اہل حدیث دا مسلک پوری کائنات دی اندر زمین دے فرش دے اتے آسمان دی چھت دے تھلے اگر نہیں شک کیتا جا سکتا محمد دی بات شک نہیں کیتا جا سکتا تے رب دے قرآن شک نہیں کیتا جا سکتا صلی اللہ نہ قرآن شک تے نہ قرآن جدے تے نازل ہوئے اس صاحب قرآن دی بات شک ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَى اگے گین ہوئے اللہ ہائے اللہ تیرا قرآن پڑھ دائی کھپ جاوا وَالنَّجْمِ عِذَا هَوَى مَا ذَلَّ سُعَيْبُكُمْ وَمَا غَوَى آج دل کر دیا تنو قرآن ہی سنا ہوا آج تقریر نہ کرا قرآن ہی سنا ہوا وَالنَّجْمِ عِذَا هَوَى مَا ذَلَّ سُعَيْبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيُ يُوحَى جیدے لبوں دے اتے رب بول دائے جیدے لبوں دے اتے رب عظمت قرآن بولو جیدے لبوں دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے جیدے لبان دے اتے رب بول دائے سوڑا رحمت موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا کلام مل کے ذرا میرے نال نال کائنات دا کلام امام آیا او دی رحمت دی پیدم گئی ہے او دی رحمت دی پیدم گئی ہے او نظام تے عالم کام آیا او کرم والا کریم آیا او کرم والا کریم آیا مٹھی بولی تے کھل کے عظیم آیا او کرم والا کریم آیا مٹھی بولی تے کھل کے عظیم آیا او تے وکھرا رب دا انعام آیا اور قرآن لا رہے بے تے مصطفیٰ دی ذات کل ایک دم برہ من کل عیب و احسن من کا او دی شان کیے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ صحابی کہیں دے حسان بن ثابت سونے رب نے تینو بڑا حسین بنایا ہے بڑا جمیل بنایا ہے بڑا نازنین بنایا ہے بڑا خوبصورت بنایا ہے اینا سونا رب نے تینوں بنایا ہے کہ تیرے جیا حسین کائنات جو میری آنکھ نے ویکھے ہی نہیں
واجمل من کلم تلد النساء سونے میری اکھ نے ویکھیا نہیں تے کسے ماں نے بولو کسے ماں نے لم تلد النساء کتنا کو سونا ہے میرا مصطفی خلقت مبرا من کل عیب فرما دینے رب نے توانو تے ہر عیب تو پاک بنایا ہے ہر عیب تو بولو ہر ہر عیب تو ہر نقص تو ہر عیب تو قرآن لا عیب مصطفیٰ دی ذات بے عیب خلقت مبرا من کل عیب عیب تے میرے مصطفیٰ دے نیڑے بھی نہیں جا سکدا انج سمجھو نا ساری کائنات نو آڈر عیب دے نیڑے نہ جایا جے اکبر اسد عیب دے نیڑے نہ جانا عبدالغنی محمدی صاحب عیب دے نیڑے نہ جایا جے آصف ربانی صاحب عیب دے نیڑے نہ جایا جے عبدالجبار مغل صاحب عیب دے نیڑے نہ جایا جے حافظ و قاریو عیب دے نیڑے نہ جایا جے پیرو مریدو عیب دے نیڑے نہ جایا جے اے پیر جیلانی جی تہاڈی شان بڑی اے پر دے نیڑے نہ جایا جے اے علی حجویری جی تواڈی عظمت بڑی اے پر عیب دے نیڑے نہ جایا جے اے امام ابو حنیفہ جی عیب دے نیڑے نہ جایا جے اے سیاست والےو عیب دے نیڑے نہ جایا جے اے تابعیو عیب دے نیڑے نہ جایا جے اے میرے نبی دے صحابیو عیب دے نیڑے نہ جایا جے نہیں نہیں آدم جی نوح جی ہود جی صالح لوط داوود سلیمان یوسف یونس ابراہیم موسیٰ عیسیٰ زکریہ یحییٰ میں تہاڈا رب تھانو آڈر دینا عیب دے نیڑے نہ جایا جے لیکن صدقے جاواں جدوں میرے محبوب دی واری آئی آمینہ دے لال دی واری آئی وضحیٰ دے چہرے والے دی واری آئی ولیل دیاں زلفاں والے دی واری آئی علم نشرہ دے سینے والے دیواری آئی والعصر دے زمانے والے دیواری آئی ایوہ المزمل دی کملی والے دیواری آئی ایوہ المدسر دی چادر والے دیواری آئی یاسین دے دندان والے دیواری آئی مائینتی گونل ہوا دی زبان والے دیواری آئی اور ساری کائنات نو آڈرے لوگو عیب دے نیڑے نہ جایا دے تے جدو میرے مصطفیٰ دیواری آئی اللہ دے نے عیب خبردار تو میرے محمد دے قریب نہ جائیں صلی اللہ علیہ وآلہ وسلم عیب دے لاگے نہ جائیں میرے مصطفیٰ دے لاگے نہ جائیں اور میں پوچھنا چاہنا عیب تے میرے نبی دے نیڑے نہیں جا سکدا اور معاذ اللہ جے صدیق عیباں والا ہے نبی دے نال سو سکدا ہے کیا بات کیا جملہ رضی اللہ اور نبی بھی پاک قرآن بھی نہیں بول دے قرآن بھی ذرا گج کے پھر گج کے قرآن اچھی بولو قرآن مصطفیٰ دی ذات مکہ مدینہ بیت اللہ مسجد نبوی اچھی بولو او دے صحابہ او دی بنات او دی ازواج او دی صدیقہ اچھی بولو مصطفیٰ دا صدیق بھی پاک او دا صدیق بھی بھائی عبدالغنی محمدی ساڑھے مولا شریف الہ آبادی ایوے ترینہ دے ہوں دے سن قید و رحمت اللہ ہے پڑھ دے تے سارے ہی نے پر انہیں زبانوں بڑا پھبدا سی مولانا دے سم ہر چمن چمن ہر کلی کلی یار سپیکر نہیں توڑا ٹھیک ہے ذرا انہوں سیٹ کرو نا کی تے میں نہیں انہیں سیٹ کر دے وے ذرا انہوں سیٹ کرو میں تو انہوں سیٹ کرا مولانا دے سم ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر اس
ذرا سارے مل کے میرے نال نال صدیق عمر اس مل کے ذرا پڑھو صدیق عمر اس مام علی ایک میرے نبی دا ہم سفر ایک میرے نبی دا ہم سفر سونا ایسا دا بابا ابو بکر جیڑا پھر گیا نبی نال گلی گلی اوے ایک میرے نبی دا یار پیارا سبحان اللہ سبحان اللہ ایک میرے نبی دا یار پیار ادھر سارے مل کے میرے نال ایک میرے نبی دا جنہوں نبی تے نبی دے یار نال پیار مل کے ذرا ایک میرے نبی دا ایک میرے نبی دا یار پیارا اوئے ایک میرے نبی دا یار پیارا جی دا ماں سن کمب دا کفر سی سارا او سن عمر بہادر رب دا ولی ایک شرم حیاء والا نسب العین عثمان پیارا زنورین کیتی بیت جس دی سونے علی سونا علی بہادر شیر خدا سونا علی بہادر شیر خدا سونا لقب بھی جس دا اسد اللہ سونا حق دا ولی نالے شیر جلی تے میں کا کرنا ہوں ابو بکر نبی نو پیارا ہے اور پیارا ہے نا پیارا ہے نا ساری زندگی نبی دے نال رہا آج بھی مصطفیٰ دے نال ستا ہے قیامت رو نال ہوئے گا قبر چو نال اٹھے گا عہد کوثر تے نبی دے نال ہوئے گا تے ہاکذا نباس یوم القیامہ اور جنت صدیق مصطفیٰ دے نال جائے گا اور خدا دا نا جو انو اور خراب کر دیتا جے اتھے رہن دو جتھے ایسی کٹ کرو درا کٹ کرو کٹی کو بند کرو سادہ جلاؤ ایک کو بند کر کے نا آواز کھول دو جی تو ایک کو کھول نہیں میں خود تھانوں کہوں گا ان میرے خیالے میں مکا ہی نہ دیا شیر پڑھ دیا پھر ٹھیک ہے ماشاءاللہ نہیں جی پہلے قرآن پھر شیر تی سپارے نہیں تی نہیں ساڑھے سات سنانے نے لو توجہ فرماؤ میں نے کہنا ترابی ایڈا کاری رکھیا کہ میں تنوں تری سپارے سنا وا میں تقریر کرنا آیا میں ترابی پڑھا نہیں آیا لو جی قرآن لا رہے بے تے بولو مصطفیٰ دی ذات بے عیب بلکہ قرآن قرآن دی عظمت دے کیا کہنے قرآن دی شان دے کیا کہنے قرآن جس مصطفیٰ تے آیا ہے ہاں قرآن جس ذات نے اتارے ہے او ذات رب العالمین آدھرا قرآن سناوا قرآن جس ذات نے اتارے ہے او ذات رب العالمین قرآن جڑا فرشتہ لے کے آیا ہے او جبریل روح الامین قرآن جس مصطفیٰ تھے آیا ہے او آمنہ دلال رحمت للعالمین قرآن جس مدرسے اندر آیا ہے قرآن جس بیت اللہ اندر آیا ہے او بیت اللہ او دل للعالمین کہ خود قرآن ذکر للعالمین جنہیں قرآن اتاریا وہ ذات کون ہے رب العالمین قرآن آدھا ہے فرمایا انہو لتنزیل رب العالمین قرآن کنے اتارے ہیں
الحمد لله رب العالمين. تیسرا مقام. وترى الملائكة تحافين من حول العرش يسبحون بحمد ربهم يسبحون بحمد ربهم وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. بڑی مبارک دے حقدار نے بھائی عبد الجبار مغل صاحب جنہاں دا بیٹا اسد حافظ اسد بن گیا ہے. کہو الحمدللہ. جنہ دے بیٹے نے قرآن مکمل یاد اللہ سب دے بیٹے نو حافظ بنائے. اللہ سب دیا بیٹیاں نو حافظہ بنائے. اللہ سب دی اولاد نو قاری بنائے. میں کی کہہ رہا ہوں قرآن جنہیں اتارے بولو ذات رب العالمین بولو او ذات رب العالمین تے جڑا فرشتہ لے کے آیا ہے او جبریل روح الامین نزل به روح الامین. قرآن صدقے جاواں جس مصطفیٰ تے آیا ہے او آمنہ دا لال رحمت للعالمین. قرآن دا وَمَنْ أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. قرآن اتارن والا رب العالمین لیان والا روح الامین جدے تے آیا او رحمت للعالمین تے صدقے جاواں قرآن جس مدرسے اندر آیا اے جس بیت اللہ اندر آیا اے جس مکے اندر آیا اے جس مدینے اندر آیا اے جس کعبے اندر قرآن آیا اے مل کے بولو او کعبہ ہو دلل. نہیں بول دے او کعبہ ہو دلل او بیت اللہ دلل. اچھی بولو او بیت اللہ دلل. او بیت اللہ ہے کتھے کتھے اللہ تنو لے جائے کتھے اے ساڑے مولانا محمدی سید عبدالغنی محمدی ہے اے بڑے بے چین نے بڑے بے تاب نے کیوں جی بیت اللہ ہے کتھے اے عرب شریف فتن صد کے جائیے. تھوڑی سبحان اللہ بھی مہنگی ہو گئی ہے لگتا ہے لگتا ہے سبحان اللہ بھی مانگ کے لے آئے ہو کتے موک نہ جائے ذرا کہہ دو سبحان اللہ کہ کر کے آئے سوئی سبحان اللہ انجی نہیں کہنی ہے مولوی کھپ جان کے پر ہی سبحان اللہ نہیں کہنی ہے وہ کہہ دیو نا ذرا سبحان اللہ. نبی دی نعت سننا چاہ دیو مکہ مدینے دی شان سننا چاہ دیو ذرا اچھی کہہ دیو سبحان اللہ.
مکے دے بارے میں آنا ہوا مدینے دے بارے میں کہنا ہوا عرب شریف فتوں صدقے جائیے اوے عرب شریف فتوں صدقے جائیے تے جتھے بکریاں یار چرائیاں علی تے میرے شیر دا مول بھی نہیں پیا ذرا سارے کہہ دو نا سبحان اللہ میں تہاڈے پھلاں توں وی صدقے جاواں تہاڈی سٹیج تمہیں صدقے جاواں تہاڈے علماء تمہیں صدقے جاواں تے قربان جاواں تہاڈی سبحان اللہ تمہیں صدقے جاواں تہاڈے پیار تمہیں صدقے جاواں تہاڈی محبت تمہیں صدقے جاواں اللہ اکبر تے تہاڈی تاریخ تحفظ حرمین شریف ہن تمہیں صدقے جاواں تائیں تے میں کہنا ہوں اوے عرب شریف فتن صدقے جائیے نعرہ تکبیر حفظ حرمین شریفین پاکستان حضرت علامہ زبیر احمد ظہیر صاحب قاری محمد اکبر اسد صاحب ماشاءاللہ ماشاءاللہ مولانا حسن ربانی تمہیں صدقے تے مولانا زبیر ظہیر تمہیں صدقے مولانا عبدالغنی محمدی دی دیاں تے پھر کیا ہی گلاں نے اینا دیاں تے کیا ہی باتاں نے جنہوں مکے نل پیارے مدینے نل پیارے تے مدینے والے نل پیارے ذرا مل کے کہہ دے جاؤ نا میرے نال نال میرے نال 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 عرب شریف فتوں صدقے جائیے تے جتھے بکریاں یار چرائیاں محمدی صاحب ذرا توجہ فرمانا قدم قدم تے میں بوسے دیواں اللہ اکبر اللہ اکبر قدم قدم تے میں بوسے دیواں تے جتھے تلیاں یار نے لائیاں میں کی عرض کر رہا ہوں قرآن عظمت قرآن قرآن جن نے اتارے آئے او ذات بولو رب العالمین قرآن جڑا فرشتہ لے کے آیا ہے او جبریل روح الامین قرآن جس مصطفیٰ تے آیا ہے او آمنہ دلال رحمت للعالمین تے قرآن جس بیت اللہ اندر آیا ہے بولو او بیت اللہ او دل للعالمین تے قرآن خود ذکر للعالمین میں نہیں کہیں دا اللہ دا قرآن آدھے فرمایا ان أول بيت وضع للناس أيوة أنت بول بول إن أول بيت وضع للناس للذي ببكة بكة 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 للذي ببكة مباركة وهدى للعالمين كعبة هدى للعالمين بولو القرآن خد ذکر للعالمین وَإِنَّكَ الَّذِينَ كَفَرُوا لَيُضْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا
سمعوا ذکر سبحان اللہ لم ما سمعوا ذکر لم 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 لا يضلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو وما هو وما هو إلا ذكر للعالمين. اللہ تعالیٰ قرآن دا پیار نصیب فرمائے. قرآن لا رہے بے تجید اتے آئے ہیں وہ نبی دی ذات بے اے بے انہیں کی کیتا انہیں سانو قرآن پڑھایا اس پیغمبر نے سانو قرآن پڑھایا قرآن سکھایا مکی اندر قرآن پڑھایا مدینے اندر بیت اللہ اندر ہے مسجد نبوی اندر قرآن پڑھایا اس مصطفیٰ نے امن اندر قرآن پڑھایا حالت جنگ اندر قرآن پڑھایا خوشی اندر قرآن پڑھایا غمی اندر قرآن پڑھایا آہا انہیں قرآن پڑھایا تو ابو بکر صدیق بن گئے. ذرا کہہ دو سبحان اللہ. ذرا بولو میں قرآن پڑھن لگے آ قرآن انہیں قرآن پڑھایا تے پڑھ کے عمر فاروق بن گئے عثمان ذوالنورین بن گئے علی حیدر کرار بن گئے حمزہ سید الشہداء بن گئے انہیں قرآن پڑھایا خالد سیف من سیوف اللہ بن گئے انہیں قرآن پڑھایا ابن مسعود فقیہ امت بن گئے انہیں قرآن پڑھایا ابو ہریرہ محدث زما بن گئے انہیں قرآن پڑھایا ابن عباس مفسر قرآن بن گئے اور انہیں قرآن پڑھایا اب سے دیکھ کالے بلال مؤذن مصطفیٰ بن گئے انہیں قرآن پڑھایا ہے قرآن کی آندہ ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین توجہ ذرا توجہ لقد من اللہ علی المؤمنین مؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة تائی تے میں کہا کرنا ہوا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا بولو کوئی ہور نہیں میرے نبی دی شان دا زلفا دیا قسم خدا آپ کھاوے زلفا دیا قسم خدا آپ کھاوے انگلی پیاری جا اٹھ جاوے ٹوٹے ہو جاندہ چن آسمان دا مل کے بولو کوئی ہور نہیں میرے نبی دی انہیں قرآن پڑھایا تنال قرآن دیاں شانہ دسیاں قرآن دیاں عظمتاں دسیاں قرآن دے فضائل دسے قرآن دے مناقب دسے قرآن دے مدارج دسے آو ذرا تھوڑی جی دیر توجہ کرو تے میں دو چار حدیثاں سنا کے تے تھوڑے کل اجازت سنا دیاں کہ مکا دیاں اللہ میرے تے تھوڑے آقا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کرا حرفا من کتاب اللہ
آقا فرما دینے جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ دائے اللہ او دینا میں آمالے چھ دس نیکیاں لکھ دین دینے ایک حرف پڑھے آ نیکیاں کنیاں مل گئیاں دس ایک حرف دیاں دس نیکیاں آقا فرما دینے میں ای نہیں کہیں دا الف لام میم ایک حرف نبی پاک فرما دینے اے تین حرف نے تے جڑا اے تین حرف پڑھ دائے اللہ انہوں ترین کیا نکدا تھا فرما دین دینے عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرما دینے قرآن دے فضائل آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان هذه القلوب تصدع كما يصدع الحديد آقا فرما دینے جویں لوہے نو زنگ لگے لوہے نو پانی لگے تے لوہا میلا ہو جاندا ہے خراب ہو جاندا ہے زنگ لودا ہو جاندا ہے نبی پاک نے فرمایا ایویں گناہ کر کر کے غلطیاں کر کر کے تو آڈے دل وی میلے ہو جاندے نے دل وی زنگل ادا ہو جاندے نے دل وی غافل ہو جاندے نے کالے تھے سیاہ ہو جاندے نے صحابہ کہیں دے نے سونے آ دلان دے زنگ اتارندہ کی طریقہ اے آقا فرما دے نے کسرت ذکر الموت و تلاوت القرآن آقا فرما دینے موت نو کسرت نال یاد کریا کرو اللہ دے قرآن دی تلاوت کسرت نال کریا کرو اللہ تواڈے کالے دل منور فرما دین گے حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے حدیث قدسی اللہ پاک خود اعلان فرما رہنے من شغلہ القرآن عن ذکری و مسالتی آتیتہ افضل ما اوت سائلین اللہ دینے جنو میری یاد تو میرے کولو منگن تو میرے ذکر تو قرآن دی تلاوت نے مشغول کر دیتا سبحان اللہ میرے کولو منگن تو بولو قرآن دی تلاوت نے یعنی میرے کولو نہیں منگدا میرا قرآن پڑھدا رہندا اے دعا نہیں قرآن دیا تلاوتا کردا رہندا اے اللہ فرما دینے لوگ آتیتہ افضل ما اوت سائلین اللہ دینے دعا کرن والیاں تے میں دینا ہی دینا سوال کرن والیاں تے میں عطا کرنا ہی کرنا وا لیکن صدقے جاوا قرآن پڑھن والیاں میں او دے نالوں بہتر تے افضل عطا کر دینا قرآن دی تلاوت کرن والے آنو میں او دے نالو بہتر عطا کر دینا وا افضل عطا کر دینا وا وفضل کلام اللہ علی سائر الکلام آقا فرما دینے جیویں اللہ اچائے ایویں اللہ دا قرآن کلامی دنیا دے سارے کلاماں نوں اچائے جیویں اللہ اچائے ایویں قرآن اچائے تے صدقے جاواں قرآن جس مصطفیٰ تے آیا اے او محمد وی ساری کائنات نالوں اچائے صلی اللہ علیہ وسلم او قرآن بڑا ہی اچا قرآن بڑا ہی عظمت والا ہے دعا کر اللہ قرآن نال پیار نصیب فرمائے آخری گلہ سن لیتے آنال قرآن دے آفزو آج دے بعد وعدہ کرو اپنی اولاد نو قرآن پڑھاؤ گے ہر گھر وچ حافظ ہونا چاہیدہ ہے ہر محلے چ نہیں بلکہ ہر گھر وچ حافظ قاری ہونا چاہیدہ ہے اللہ اکبر اللہ سنو توفیق عطا فرمائے امام کائنات جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا
من کرا نانا من کرا القرآن وعمل بما فیه البس والداہ تاج یوم القیام. آقا فرما دنے جن نے قرآن پڑھیا او دے تے عمل بھی کیتا قیامت دا دن ہوئے گا اللہ کاری قرآن دے ماں باپ دے سر تے ایسا تاج رکھن گے جی دی روشنی دا مقابلہ نہ سورج کرے گا نہ آسمان دا چن کرے گا. تے بھائی عبدالجبار صاحب دے مقدرہ دے کیا کہنے اونا دے نصیبہ دے کیا کہنے افا دے قرآن دے والے دین دے کیا کہنے قرائے قرآن دے ماں باپ دے کیا کہنے. آقا فرما دینے یو کالو لصاحب القرآن اللہ قیامت دے دن کاری قرآن نو بلانگے تے رب دل جلال فرمانگے او کاری قرآن قرآن پڑھدا جا تے میری جنت دیاں پوڑیاں چڑھدا جا. قرآن پڑھدا جا تے جنت دیاں پوڑیاں پوڑیاں چڑھدا جا. جنت بڑی اچھی ہے نا. تہاڈا سٹیج دو تین پوڑیاں چڑھ کے آ گئے تے جنت بڑی اچھی ہے. بولو جنت کتھے جنت. والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى افتمارونه على ما يرى ولقد راه نزلة اخرى توجہ اند سدرۃ المنتہا اندہا جنت المعوا. قرآن پڑھدا جا تے جنت دیاں سیڑھیاں تے کاری پھر پڑھے گا قرآن. بولو کاری کی پڑھے گا. کاری پڑھے گا. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. یزدانی صاحب کاری پڑے گا. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. لاہوریہ توجہ کر ذرا. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ ذرا ویکھ تک میرے وال. ثُمَّ جَاءَكُمْ رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم وأخذتم على ذلكم إسري قالوا أقررنا قالوا أقررنا قالوا أقررنا قال أقررتم وأخذتم على ذلكم إسري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. کاری قرآن پڑھدا جا تے جنت دیاں پوڑیاں. قرآن تے جنہ پڑھا اونہ ہی تھوڑا ہے. قرآن دی عظمت دے کیا کہنے تے صاحب قرآن دی عظمت دے کیا کہنے تے حفاظ قرآن دی شان دے کیا کہنے. اللہ
میں رکنا کتھے وے آواز آئے گی ان منزل تک اند آخر آیت تکرا اوہا میرے کاری جتھے وناس دی شین آ جائے اوتے ٹھہر جائیں میں رب نے جنت تیرا ٹکانا بنا دیتا ہے اللہ سانو قرآن تے صاحب قرآن نال پیار نصیب فرمائے اللہ میری حاضری تھوڑی تشریف آوری قبول فرمائے آج دے بیٹھنے نو اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین